عالم دین روایت پیش کر دے وے، اگر اگلے وچ کچھ ایمان دا ذرہ ہے تو وہ آکسی میں غلط فرمان مصطفیٰ ٹھیک ہے۔ بیان کرنے والا نہ گھبراوے کہ اگے کہ جو بندہ بیٹھا، تو بیان کر دے، اس دے وچ عملی کمزوری ہے، اعتقادی کمزوری ہے، ایمان دا ذرہ اساں ہلیسی کہ گل انجی ہے جو بیان کر رہے ہیں۔ اور بندہ آکے کہ اگلا بندہ منیسی نہیں، مخالف ہو جاسی، تو وہ دین دے خلاف ہویا بیٹھا تے دین دی مخالفت بندہ برداشت کرے تے اپنی مخالفت برداشت نہ کرے، دسو اپنا مقام زیادہ یا دین دا مقام زیادہ؟ دین دا مقام زیادہ۔ اس واسطے جی کن دین ہے انجے بیان کر دے، اگلا مخالف ہونا تو پیا مخالف ہوئے، دین دا مخالف تو نہ ہوئے نا، کیوں؟ مقام مرتبہ دین دا زیادہ۔